صادق آل محمد فرمیندے جڑا بندہ خوش ہو کہ ساڈی ذات تے درود پڑھے رزق وچ کمی نہیں آندی بلند آواز نال صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ختم قرآن ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیت یزیدیت صلوات بلند آواز نال میرے تباد ملک دا بہت ہی پیارا نام لیاقت سمندونا تشریف فرمائے نے اکا صلوات پڑھو باجماعت میں ذکر پاک شروع کرو بسم اللہ الرحمن الرحیم قرآن دے بتداوت صلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین مظلوم ذات صلوات الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء صلوات سید العرب مکی المدنی قیل فی شان وما رسلناک الا رحمت للعالمین صلوات سیبتا جبل مراج والبراق والعلم اسمه منور مقدس مرکون منکوشن فی اللہ والکلم آمد للمصطفیٰ صلوات وعلا وزیری وخلیفتی وابن امی علی بن ابو طالب امیر المومنین نعرہ رینت المسجد والمنبر فات اللہ والبدر بیر العالم بالحسن والحسین سید الاولیاء امام الہدیٰ امیر المومنین نجود والد ذات صلوات الصلاة والسلام على سیدات الجلیلۃ المخدومۃ پنڈی بھتیاں لجدہ وسدی ہے میری سین جدوں اجڑ گئی آئی مظلوم مدل مدل میرو مدل نگ میرا صحبیہ خالی والی اللہ تیکا اولائند وقت الوداع من الخیام یا زینب
میڈا منصف ویر انصاف چکر میں سمجھا کہ وین کرنا چاہنا شام دا بازار علی دیاں دے پردے ہونی بازار دا سفر شروع ہویا ایک جاؤ تو اتنے پتھر لگے علی دی وڈی دے 15 قدم بے کے سفر شروع کیتا اس سے دان بھرا دی سانگ تے اکھ بند نظر آئی بھرا دی سانگ دے پاس دے کیپے فرمیندن میدان منصف ویر انصاف چکر تے تیڈی تنگ نائی کتال دی جائے توڑے کس داری آئے پر لگ دی رہی ہے دریاؤ دی سرد ہوائے رونا لکڑی گلیں بی بیاں دیا میں کوس گئیاں سوڑیاں گلیاں وچ تے تیڈایا بند پتار گوائے میں پرداداراں جانویرن اگوں شام دا اوکھا توڑیاں روندیاں کھنو ایک ایک اور وین پڑھنا جانا آدھا بیان آئی جوڑ بازار تے زینب دا ایمیں روج میں علی دیاں دیاں چاہیے تے بے واسا بازار جا گئی اگاں شام دیاں وسدیاں پتھر مارے بین باغی دی میری سین دا نامی ایسا ہے باپ دی زینت عبرانی زبان زینب دا میں نہ بندہ ہمیشہ رومن علی پنڈی علیوں میری سین دا ایک لقب ام المصائب دکھا دی ماں جدو میری سین دی آمد ہوئی نا دنیا تے تے نبی دھی دیاں کسنیاں چمکر انن زہرا دی آوازاں دی زینب تو نہ دنیا تے آئی ہویا نہ میڈا بابا رویا نبی فرمیندن زہرا بد دوا نہ کر نبوت دی میراث دنا ہے زینب بچپنچ میری سین ماں دی کولا کے بوے آکھے اماں دعا مانگ میں زینب جوان ہوا ماں پوچھیا کیوں آکے حسن حسین کو کنگیاں دے ماں گھر دے برتن دوا میں کو ممبر دی عظمت دی قسم جدو 400 مسلمان دروازے تے آئے نے تے ماں دا پہلو زخمی ہویا ہے ان ماں دے کولا کھڑی دی اماں دعا مانگ زینب مار جاوے اجرکم من اللہ اجرکم من اللہ منزلہ ودیاں آئیاں میری سین دا حوصلہ ودایا بابا صد شاہ جی 21 رمضان مولا علی ساریاں اولاداں کو سڈا ہے بات فرمیندے نے میرے کل او بوو جنہ دی ماں بطول ہے علی پہ فرمیندے نے بطول دی اولاد میرا نبی نلوادہ میں دین بچاونے بھاویں گھر لگے بھاویں سر لگے توڑے چو کیڑا جڑا سجدہ دے سی توڑے چو کیڑا جڑا خطبہ پڑھتی حسین فرمایا بابا سجدہ میں دے ساں باقی اولاد چوپے تیرے رونا سے ایکا جملہ ہی کافی ہے علی بادشاہ نے رونا شروع کیتا ہے علی بادشاہ دی ہنجو رخسارے مبارک تک نہ آئیاں قدان بابے نال بولن علی پہلی دفعہ بابے نال بولیے آدھی بابا دی دے سامنے رو نہیں تو پتران بار بھیج میں تنو خطبہ دی زمانہ دے دی اجرکم من اللہ اجرکم من اللہ بابا جتھا تیرے پتر تھک میں پوچھنا اتھا تیری دھی قدم وداسی تے بابا ایک دھی نال وعدہ کر جدو میں شام دے بازار خطبہ پڑھا میرا خطبہ سننا ناسی علی فرمایا سا جدو شام دے بازار چلی دی دھی قید ہو کے آئیے نا تے وال دروازے اللہ پاس دین دی جو میرا بابے نال وعدہ
دروازے تو آواز ہے زینب بچڑا میں تے کڑے ویلے دایا کھلوتا میرے نال اوکھا بلندی ہے ماں دی کن دا اولا بنا کے 5 لاکھ بدماش خطبہ کی میں پڑھائی اجرکم من اللہ اجرکم من اللہ برا مرا کے دین دی نصرت زیور پا کے بابا تقی شاہ جی آ کھڑی ہے شام دے صدر بازار اعلان ہویا پتھر مارو اے باغی دیاں بھیڑیاں آگئی ہیں بی بی آدھی رہی ہے میں باغی دی بھیڑنا میں نمازی دی بھیڑنا ہندہ دی کنیز جند نہ اتبا سکے اتبا بازار ونجے نہ اعلان ہویا باغی دیاں بھیڑیاں آگئی ہیں اتبا بازار چاہیے سانگاں تے ساڑھے ٹھنے ایک سانگ تے سارے جڑا قرآن پڑھ دائے اپنے آپ کو آدھن باغی ہے اے نبی ہے یا امام ہے جڑا نیدے دی چونجتے قرآن پڑھ دائے روم دی ہوئی ولی ہے ہندہ دی آواز اتبا ڈسات انہوں کہیں روایا ہے آدھی کچھ نہ پوچھ میں نے غریبان دی غربت روایا ہے آدھی ڈسات جائیں تیک کو روایا ہے میں انہوں سزا دے ماں آدھی کہہ کو سزا دے سے ہوتے گئی موت دیاں مکیاں نے ایک رسی ہے 17 بیویاں دے گالے نے ایک جان پوندی ہے ساریاں جان پوندی نے ایک جوان ہے جند نال ایک بچہ کہہ دے جوان کمبر سیدھی کریں دے بچہ دے بابا اچھا نہ تھے میڈا گال زخمی ہے اجرکم من اللہ اجرکم من اللہ آدھی نالے میں بازار قرآن سنائیاں آدھی تو بازار قرآن سنائیاں میڈے نال مدینے ونجیاں میڈا مرشد حسین بہت سونا قرآن پڑھدا آدھی جیندہ میں بازار سنائیاں تیرے پیر تو منزل ودائیاں اللہ یار جی میں علی دیاں چاندیاں آدھی کی میں منزل ودائی آدھی تیرا پیر مسنت پڑھدا نیزے دی چونجت پڑھدا ہے جدہ قرآن بند کردہ ہے بھیڑا دیا قرآن پڑھیا میں لٹی گیا آدھی میں بازار ونجنا چانیاں نوکر جا کے یزید کو آکھے تیری بیوی آدھی میں بازار ونجنا چانیاں کہنا دا بغیرتا دے شام دے بازار بند کراؤ میری غیرت دا مسئلہ ہے جہندی ماں دا جنالہ آدھراؤ دل جویانا ہوندہ اپنا برکا نہ بھینی دیاں چادرہ اجازت ملن دی دے رہندہ فاکرہ لباس پایا ہے حتیٰ چھ سونے دے زیور پائن انہاں نو ملن پوین دی آئی جنہ دے لوہے دے زیور آئے ہندہ داؤدہ گزر ہویا جدوں میڈا امام مٹی تے بے کے پھوپی دے برکے قرآت ودار ہوندہ ہے کولا گیا دیئے کہہ دی میڈا سلام ہوئی کہنات و ادب سکھاون والے امام دی آواز اندھندہ میڈا سلام ہوئے آدھی کہہ دی تو میڈا نہ جان دے آنکھیں تے تیری قیدہ چھڑواواں سیدہ دے میری قیدہ نہ چھڑائے کواری میں نو سلام والا آدھی کہہ دی سلام آواز تے سکھ دعوت ہے سیدہ دے تیرے سلام دی کوئی لوڑ نہیں جڑی تیرے ہاتھ مدری ہے میرے پیو مظلوم دیئے آدھی کہہ دیا کھیت مدری لہا دیواں سیدہ دے مدری دی لوڑ میں دنال میرے پیو دی کٹی آئی انگل آئی جڑی یاری علی رات بھینا گلیں دیا رہیاں لبی کوئی نہیں آدھی کہہ دیئے دسا تیرا وطن کہہ رہے اجرکم من اللہ قرلا یار جی میں علی دیاں چاندی سیدان دا میڈا وطن مدینہ دیئے دے سر اشاری محلہ کڑے سیدان دا محلہ بنی ہاشم آدھی کہہ دیئے دسا کڑی زمت تڑا مکانے سیدان دا نرواج دو روزے دی چھان ڈھل دیئے میڈے گھر چھان دیئے آدھی اللہ مان کہہ دیئے دسا میت میرے مرشدان دا محلہ اے دسا محمد نو جان دائے سیدان دا چنگی طرح آدھی کہہ دی میڈا دوجہ سوال علی نو جان دائے سیدان دا چنگی طرح آدھی کہہ دی میڈا تیجہ سوال حسن نو جان دائے سیدان دا چنگی طرح آدھی کہہ دی میڈا چوتھا سوال حسین نو جان دائے سیدان دا جدو حسین کس دارے آئے بین 70 کا
قدم دے فاصلے تے سر تے قرآن چائی کھڑی آئی دی خنجر چاہت پا کے آدھی آئی نہ مار میڈا غریب بابا آدھی آئی قیدی میڈا پنجواں سوالے حسین دے وڈے پتر سجاد نو جان دے سیدان دے پہچان ہوا سجاد میاں آدھی آئی تو سجاد آئے تو تریاں سالاں دے تیری داری کیوں سفیدے تیری آنکھیں چھرات کیوں ہیں دیئے تیری کمبر کیوں جھکی ہے سید ہندہ دے پاس دے کیا دا ناروا میں دی اکبر کمبار تروڑ گیا ہے تے میں ڈتھی گیا چمان تبائے دربار دا داخلہ او پھوپیاں دا گیا جگر سجاد دا کھائے سیدان دا ڈٹھی ماتر دی بدماشاں ویچ آدھی من گئیاں تو سجادے او بیویاں کان سیدان دا پہچان او میری پھوپی زینبے جد زینب دنا بازار سنا سوات چادر بھول گئی ہے رون دی آئی اٹھائی ہے جتا میری سین کھڑی آئی حقل مار کے آدھی ہے بی بی اید ساتوں کری زینبے اجرکم اللہ بی بی آدھی ہے میں علی دی دھی زینب آدھی اگر تو زینب نہائیاں بھرے بلارے تنو قتل کرے سا اور پنڈی آلیا قرآن مگایا قرآن حتیٰ تو پرواز شروع کی دیئے میری سین زینب دے سر تے آکے قرآن جھکائے قرآن جواز آیا بول نہیں یو علی دی دھی زینب آدھی بی بی من گئیاں تو علی دی دھی ہے میں ایک گل پوچھنا چاہنی ہاں بی بی آدھی کیا پوچھنا چاہنی ہے ہندہ دی آواز پیان دی اید سا او کن گیا ہاتھیں دیا انگلیاں ناپ کے تے آٹرنا آپ سکھایا میں دیکھ رہیاں اور بازار دے ویچ میں کو نظر عباس نہیں آیا بی بی آدھی آئی ناروا میں دے موت گئے مان بھیروا دے اللہ لعنت اللہ علی القوم الظالمین